الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. واذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا ورفعناه مكانا عليا. أولئك الذين أنعم الله عليهم من النبيين من ذرية آدم وممن حملنا مع نوح ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا واجتبينا إذا تتلى عليهم آيات الرحمن خروا
سجدا وبكيا اہل تقوی کی صورت بنا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، ہو گر غیر محرم مقابل میں کوئی ہو، اگر غیر محرم مقابل میں کوئی ہو، اگر غیر محرم مقابل میں کوئی، اپنی نظروں کو فوراً جھکا لیجئے، اپنی نظروں کو فوراً جھکا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، دل بھی گندے خیالات سے پاک ہو، دل بھی گندے خیالات سے پاک ہو، اپنے مولا کو دل میں بسا لیجئے، اپنے مولا کو دل میں بسا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، اپنی آنکھوں کو اپنی آنکھوں سے اپنی آنکھوں سے فلمیں نہ دیکھنا کبھی، اپنے ہاتھوں سے گناہ نہ کرنا کبھی، اپنے ماتھے کو کسی در پہ نہ جھکانا کبھی، اپنے کانوں سے گانے نہ سننا کبھی، ان کو کہر خدا سے ان کو کہر خدا سے بچا لیجئے، ان کو کہر خدا سے بچا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، اہل تقوی کی صورت بنا لیجئے، نور سنت سے چہرہ سجا لیجئے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے خاص ہے، ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن آدم پیغمبر رحمت جناب محمد الرسول اللہ، گج کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اطہر و اعلیٰ و بالا دی ذات واسطے خاص ہے۔ میرے محترم بھائیو بزرگو دوستو، اللہ جل شانہ دا جتنا شکریہ ادا کیتا جائے کم ہے،
کہ جس مالک الملک نے پرفتن دور اندر اپنے گھر وچ آ کے خطبہ جمعہ سنن سنان دی توفیق عطا فرمائی. اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. حضرات، رمضان المبارک دا مہینہ حقیقت بات ہے کہ مومن دے واسطے بڑی جلدی گزر جاتا ہے. اج 9واں روزہ ہو گیا ہے، پتا بھی نہیں چلیا. انتظار وچ ساں آئے گا انتظار ہے. تراویح پڑھاں گے، روزہ رکھاں گے. لو ہن انتظار اس بات ہے کہ ہن عید آئے گی ہے جی. کئیاں نو عید دا چاہ ہوئے گا تے کئیاں دی عید قبول ہوئے گی تے کئیاں دی بہتی مقبول ہوئے گی. اس واسطے رمضان المبارک دا یہ مہینہ ساڑھے کو بڑی تیز رفتار دے نال گزرتا جا رہے ہے. دعا کرو جیڑے یہ دی قدر کر رہے ہیں اللہ انہاں دی ایک قدر قبول و منظور فرمائے. جیڑے قیام کر رہے ہیں اللہ قبول فرمائے. جیڑے سیام دا انتظام کر رہے ہیں اللہ انہاں دا بھی قبول فرمائے. تے جڑے بہانیاں تے نے لارے لپیاں تے نے اللہ انہاں نو ایدی قدر جانن دی بھی اور ایدی قدر کرن دی بھی توفیق عطا فرمائے. حضرات، اج دے اس خطبے دا عنوان ہوئے گا قیمتی آنسو. حضرات، دنیا تے انسان بڑے بڑے معاملات دی وجہ تو رو پیندا ہے. اولاد ہاتھوں مجبور ہو جائے تے تامی رو پیندا ہے. اولاد ہووے تے مجبور کر دے تامی رو پیندا ہے تے جے اولاد نہ ہووے تے تامی رو پیندا ہے. حضرات، کاروبار نہ چلے تے انسان رون تے مجبور ہے. کوئی بڑا چھوٹا تنگ کرے تے تاں رون تے مجبور ہے. کوئی انسان کسی انسان نو تنگ کرے تے تاں رون تے مجبور ہے. اکھاں دے اندروں آنسو لے آندا ہے، اکھاں بھر آندا ہے. مولانا میں بڑا مجبور ہو چکے ہاں، میرے حالات بڑے ڈاؤن ہو چکے نے، دعا کر دیو. حالات دی مجبوری دی وجہ تو انسان رو پیندا ہے. لیکن کیا بات ہے اس آنسو دی، کیا بات ہے اس انسان دے اتھرو دی جڑا اکھ دے وچوں نکلے تے خوف خدا دی وجہ تو نکلے. جڑا اکھ دے وچوں نکلے اللہ دے ڈر دی وجہ تو نکلے. اکھ دے وچوں نکلے جنت دے حصول واسطے نکلے. اکھ دے وچوں نکلے جہنم دے کولوں محفوظ ہون دی وجہ تو نکلے. جہنم دے خوف دی وجہ تو نکلے. قربان جاواں ایسے آنسو تو جڑا اکھ دے اندروں ٹپک آئے، اکھ دے اندر آنسو آ جائے، عرشاں والا رحمان عرشاں دے بے کے اعلان کر دے، او میرے بندے تو طول ماجرے دی سرزمین تے جامع مسجد مبارک اہل حدیث دے اندر آ کے سجدے دے اندر سر رکھ کے اس پنڈ دے اندر، اس مسجد دے اندر، اس جگہ دے اپنیاں اکھاں دے اندر آنسو لے آیا ہے. تیری 60 سال دی زندگی ہے یا 70 سال دی زندگی ہے، میں رب نے تیری ساری زندگی دے گناہاں نو معاف کر چھڑے آئے. سبحان اللہ. آئیے حضرات، انسان رو پیندا ہے، رو پیندا نا، مجبور ہو جائے تاں رو پیندا. سننا بخاری شریف دی روایت ہے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کے سامنے نا کچھ قیدی آئے تے انہاں دے اندر ایک عورت بھی ہے. عورت آئیے تے نبی پاک علیہ السلام دے سامنے اس بی بی دا بچہ گم ہو گیا، او دا بیٹا گم ہو گیا تے روندی پھر دیئے، چلی ہوئی پھر دیئے. اللہ اکبر. اپنے بیٹے دے غم اندر، اپنے بیٹے دے غم اندر رو رہی ہے، کرلا رہی ہے. کوئی پتہ نہیں میرے ساتھ دوپٹہ ہے کہ نہیں ہے، کوئی پتہ نہیں مینوں ویندا کہ نہیں ویندا. کیوں؟ میرا بیٹا گم ہو گیا ہے. اللہ اکبر. آمینہ دے لال فرماندے نے بی بی، آپ نے صحابہ نو مخاطب فرمایا، میرے صحابہ کیا اے بی بی اپنے بیٹے نو اگ دے اندر جلائے گی؟ کیا جڑی بی بی پھر دی ہے دا بیٹا گم ہو گیا ہے، اے اپنے بیٹے نو اگ اندر سٹے گی؟
اگ اندر جلانا برداشت کرے گی؟ یا رسول اللہ گم ہو گیا تے تڑپ دی پئیے تے جے اگ اندر سٹنا کیویں برداشت کرے گی؟ کیڑا حوصلہ ہوئے گا؟ اللہ اکبر کبیرہ، صدقے جاواں اللہ دی محبت تو، میں صدقے جاواں پروردگار دے پیار تو۔ میرے آقا نے فرمایا لوگو جے اے ماں دنیا تے رہ کے اپنے بیٹے نال اتنا پیار کر دیے، گم ہو جائے تے ماری پھر دیے، اگ اندر سٹنا گوارا نہیں کر دی، بیٹے دا دکھ برداشت نہیں کر دی، بیٹے دی پریشانی نو اپنے پریشانی سمجھ دیے، اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ عرشہ والا پروردگار اپنے بندے دے نال اس ماں تو کئی حصے زیادہ پیار کردا ہے، کئی حصے زیادہ پیار کردا ہے رب تیرے تے میرے نال۔ لیکن انسان بھول چکے ہے، انسان نو پتہ ہی کوئی نہیں، فکر ہی کوئی نہیں میرا رب میرے نال کتنا پیار کردا ہے، انسان بھول چکیا ہے، انسان اپنا رستہ بھول گیا ہے، میں کیڑے رستے تے چلنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ حق سے بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ آئیے سننا رب دا قرآن۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ، گج کے بولو۔ پچھلے جمعے تسی میری بےزتی کرائی ہے تے اس جملے میں تانوں اچھی بلانا ہے، میرا بھی روزہ ہے تے روزہ تہاڈا بھی تے موسم بھی ماشاءاللہ ٹھیک ہو گیا ہے۔ میں تہیا کر کے آیا سا کہ یا اللہ میں ممبر رسول تے جانا ہے، اللہ میں ممبر تے چڑھنا ہے تے اللہ ساڈے اس حالات نو بہتر کر دے، ساڈے واسطے موسم صاف کر دے۔ انشاءاللہ ساڈیاں دعاواں رنگ لے آن گیاں، اسی دعا بھی کرنی ہے اور انشاءاللہ دل جمی نال کرنی ہے، درد دل نال کرنی ہے، فوج شدگان واسطے بھی انشاءاللہ کرنی ہے، لیکن تانوں بولنا ضرور پینا ہے۔ ادھی تقریر اج میں کرنی تے ادھی تواڈے کولوں کروانی، کیونکہ پچھلے جمعے تسی میری بےزتی بڑی کروائی۔ اللہ اکبر۔ سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ نہیں بول دے کچھ بول دے نے تے کوئی سنگی جاندے نے، لا جی پتہ نہیں کی ہو جائے گا بولنے نال۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے رب العالمین نے اپنا پاکیزہ افضل والا کلام نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما رہے نے، سننا اللہ دا قرآن، فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا أُولَٰئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ مِن ذُرِّيَّةِ آدَمَ وَمِمَّنْ حَمَلْنَا مَعَ ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا واجتبينا إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ، کائنات اندر زندگی گزارنے والوں اللہ نے نبیوں کا تذکرہ فرمایا۔ سارے نبی اللہ دے اگے رون والے، سارے نبی اللہ دے سامنے تجاوا کرنے والے، سارے نبی اللہ دے سامنے گڑ گڑان والے، سارے نبیوں نے اللہ دے کولوں دعاواں کیتیاں نے، مالکا ساڑھے کلوں کوئی گناہ ہو گیا معاف کرنا، ساڑھے کلوں کوئی خطامہ اے معصوم الخطا حسنیاں نے، پھر بھی اللہ دے کلوں دعا پہنیا کر دیا نے۔ اللہ رب العالمین فرما دے اولئک الذین انعم اللہ علیہم من النبیین، اے انعام یافتہ ہستیاں نے، اے انعام یافتہ شخصیات نے، پھر بھی اللہ دے کولوں دعاواں پہ کر دینے، مالکا اللہ سی گناہ
کر لئیے تے معاف کر دینا اللہ دے کولو وَمِن ذُرِّيَّةِ آدم آدم دی اولاد وَمِن ذُرِّيَّةِ وَمِمَّنْ حَمَلْنَا مَعَ نُوحٍ اللہ رب العالمین فرماندے نے جنہاں نو اسی حضرت نوح علیہ السلام دے نال سوال کیتا وَمِن ذُرِّيَّةِ إبراہیم وإسرائیل انہاں دی اولاد دے اندروں حضرت ابراہیم علیہ السلام حضرت یعقوب علیہ السلام وممن ہدینا وجتبینا وممن ہدینا وجتبینا جنہاں اللہ نے جنہاں دا انتخاب کیتا جنہاں اللہ نے چن لیا تے انہاں دی رہنمائی کر دیتی ہے انہاں دی کفیت کیویں دی ہویا کر دی ہے جنہاں تے اللہ دنیا تے بھی راضی تے قیامت نو بھی راضی ہو جائے گا دنیا تے بھی اللہ کی رضا حاصل کیجیے قیامت نو بھی اللہ کی رضا حاصل کریں گے اللہ اکبر تے کفیت کیسی بن گئی ہے اللہ اکبر دنیا تے معاملات تو تنگ آ کے روندے نہیں گھبراندے نہیں ڈگمگاندے نہیں کفیت کیویں ہوندی اذا تتلا علیہم آیات الرحمن جدو انہاں تے اللہ دی آیاتاں تلاوت کیتی جاندی ہے جدو اللہ دے قرآن دی تلاوت کیتی جاندی اللہ دی آیات انہاں تے تلاوت کیتیاں جاندیاں خروا سجدا وبکیا سجدے وچ بیٹھ کے رویا کردے نے سجدے وچ بیٹھ کے اللہ نو منایا کردے نے اللہ دے عذابات دے کولوں پناہ منگیا کردے نے اللہ دے عذابات دے کولوں محفوظیت دی دعا کریا کردے نے اللہ تیریاں سزاواں بڑیاں سخت نے اللہ تیریاں جزاواں بڑیاں اعلیٰ نے اللہ تو بدلہ دین والا اللہ تو سزاواں دین والا اللہ سزا دیوے تے تاویں تیرے بندے اللہ جزا دیوے تے تاویں تیرے بندے اللہ جزا تے سزا دا مالک تو خروا سجدا وبکیا سجدے وچ پے کے رون والا اللہ دا نبی اللہ دے جتنے نبیاں دی جماعت آئی ہے انبیاء دیاں جماعتاں آئیاں نے اللہ دے اگے رون والے اللہ دے اگے تجاواں کرنے والے اللہ دے اگے سجدہ سجود کرنے والے اللہ دے کولوں رو رو کے اپنے گناہاں دیاں معافیاں منگن والے او میرے سونے ابھی رب بھی اللہ دے کولوں معافی منگیا کر اللہ دے کولوں اپنے گناہاں دے جڑے انبار کر لینے جڑیاں گناہاں دیاں ٹیریاں لگا لیاں نے اللہ دے کولوں نہ گناہاں دی معافی منگیا کر اللہ اکبر کبیرہ تے نبیوں دی جماعت جڑیاں اللہ دے کولوں معافی منگیا کر دیاں سجدے وچ بیٹھ کے رویا کر دیاں اے ہستیاں اے ذاتاں اللہ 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 میں قربان جاواں میں تینوں دوسرے بندے نال ملاقات کراواں ایک دوسری شخصیت نال ملاقات کراواں اللہ دا قرآن بولیا اللہ رب العالمین نے اپنے قرآن کریم دے اندر انہاں لوگاں دا تذکرہ فرمایا اللہ فرماتے ہیں ان الذین اوتوا العلم من قبلہ ان الذین اوتوا العلم من قبلہ لا یتلی علیہم یخرون الی الاذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا اللہ رب العالمین نے دوسرے بندے دا تذکرہ فرمایا اور کائنات اندر زندگی گزارنے والوں او گناہگاروں تے سیاہکاروں او خطاکاروں دن رات اللہ دیاں نافرمانیاں اندر کمر بستہ چھوٹیاں غلطیاں کرنے والے یہ بڑیاں غلطیاں کرنے والے یہ بڑے بڑے غلطان کرنے والے کدی بھی ٹس تو مسئلہ ہوئے اے معصوم الخطا ہستیاں نے پھر بھی اللہ دے سامنے رو رو کے دعاواں کردیاں نے اللہ سانو معاف کر دے اللہ اکبر اللہ دے کولوں معافی منگن والے دوسرے نمبر تے امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کائنات اندر زندگی گزارنے والوں اللہ دا قرآن اس بات دا اعلان پہ کردا اللہ دا قرآن اس بات دے ول اشارے پہ کردا دوسرے نمبر تے علماء لوگ نے جدوں انہاں دے سامنے اللہ دیاں نشانیاں دی تلاوت کیتی جاندی اللہ دے احکامات نو بیان کیتا جاندا اللہ دے عذابات نو بیان کیتا جاندا اللہ اکبر تے سجدے وچ ڈگ جاندے یا خرون الى الاذقان سجدا سجدے دے اندر پہ کے اپنے رب دے کولوں معافیاں منگیا کردے نہیں سجدے وچ پہ کے اپنے غلاماں دیاں معافیاں منگیا کردے نہیں ایہی علماء نے ایہی عالم دین نے جنہاں نو اللہ رب العالمین نے دنیا تے نبیاں دا وارث بنایا ایک مقام تے اللہ رب العالمین فرماندے نے انما یخشی اللہ من عبادہ العلماء او میرے سونے ویراں دنیا تے نبیاں تو بعد اگر موجود ہے کوئی شخصیت موجود ہے اللہ دے کولوں ڈرنے والی عالم دی شخصیت ہے او مولوی دی شخصیت ہے او اللہ دے کولوں ڈرنے والا مولوی اسی منٹ تو پہلے گل کر دینے لو جی مولوی پہلے جہنم وچ جان گے کر دینا گلاں لوکی مولوی پہلے جہنم اندر جان گے تے رب دا قرآن کی کہندا ہے جدوں قیامت دا تذکرہ ہوندا تے مولوی روندے نے جدوں قیامت دا تذکرہ ہوندا علماء دیاں اکھاں دے اندر آنسو اور اتنے قیمتی آنسو اینا رون والے اللہ رب العالمین نے نبیوں کو بڑا اعزاز عطا کیتا فرمایا تو میں اپنے جناب اعلیٰ نبوت تاج پہنائے نے اور انہاں دی نبوت تاج دی حفاظت کرنے والے اللہ تعالیٰ نے علماء پیدا کر دیتے نے یہ نبوت تاج دی حفاظت کرنے والے کوئی پٹھے وڈ بھی کدی بولیا جو کوئی نبوت دے جناب اللہ نبوت دے تاج تے ڈاکہ ڈالن دی کوشش کرے سب تو پہلے کون بولدا ہے مولوی بولدا ہے سب تو پہلے عالم دین بولدا ہے کدی حکمران بھی بولے کدی کوئی ایم پی اے بولیا ہوئے ایم این اے بولیا ہوئے چودھری بولیا ہوئے نمبردار بولیا ہوئے جدوں اے تحفظ واسطے بولدا ہے مولوی بولدا ہے تے ساڈا جدوں نکما بندہ بولدا ہے مولویاں دے خلاف بولدا ہے کہندا لو جی سب تو پہلے مولوی جہنم وچ جان گے ظالموں قرآن پڑھنے والے کم از کم یہ تو سوچیا کر ہے تے وہ بھی انسان ہے نا اللہ اللہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء سرے پارست اللہ دے کولوں ڈرن والے علماء نے اللہ دا خوف رکھن والے علماء نے جدوں اللہ دیاں تلاوتاں کیتیاں جاندیاں رویا کردے نے میرے سونے امیراں ایک مقام تے اللہ دے نبی نے فرمایا العلماء ورثۃ الانبیاء علماء ہی اصل دے اندر انبیاء دے وارث نے اللہ اکبر بات دور نہ نکل جاوے بڑا کچھ بیان کرنے او میرے سونے امیراں کدی تم ہی اللہ دے کولوں ڈریا کر دے اپنی اکھاں دے اندر آنسو بہایا کر مالکا گناہگار بناواں سیاہکار بناواں اللہ خطاکار بناواں گناہاں دے انبار بن گئے نے اللہ گناہاں دیاں پہاڑیاں بن گئیاں اللہ اگر تو معاف نہیں کرے گا تے کون کرے گا اللہ تیرا در چھڑ کے نہیں جانا اللہ اکبر کدی آزمایا تے کر کدی اللہ دی ذات نو پرکھیا تے کر ویریا کدی اللہ دی ذات نو آزمایا تے کر اللہ اکبر کبیرہ سنی سنی سونے ویرا او جو دنیا تو بندہ تنگ ہو جاوے جدوں بیٹے بھی ساتھ چھوڑ جاون جدوں بیٹیاں بھی ساتھ چھوڑ جاون جدوں کوئی بھی کم نہ آوے جدوں نال رلن والی بیوی بھی ساتھ چھوڑ جاوے ہن بابا بن گیا ہے بابا تو کمرے وچ نہیں سوئے گا پترا کی وجہ میں کمرے وچ کیوں نہیں سوواں گا بابا تیرے کھنگار سانو چنگے نہیں لگدے بابا ابا جی تیری کھانسی سانو چنگی نہیں لگدی تیرے بول سانو چنگے نہیں لگدے او جڑا چھپرا پایا بے
او تیری کوکھڑی ہے، او تیرا مکان ہے، او دے اندر جا کے سو جا، او دے تیرا بستر لگا دیتا ہے، بیٹا رات عیاشیاں ماردا، رات موبائل یوز کردا، او جناب والا بیٹیاں اپنے سکون دے اندر مبتلا، بیٹے اپنے سکون دے اندر مبتلا نے، ہم باپا جی چنے گئے اللہ کوئی بھی نیڑے نہیں آندا، اللہ میرے نزدیک بیٹے اللہ جدو جوانیاں سی، جدو میرے ہونٹاں تے سرخی سی، جدو میں بڑا بڑا جوان سا، لوگ میری جوانی دے تذکرے کریا کر دے، لوگ میری پہلوانی دے چرچے کریا کر دے، اللہ تو بیوی بھی میری اپنی، بیٹے بھی میرے اپنے، بیٹیاں بھی اپنی، اللہ تو بیگانے بھی اپنے بن گئے، اللہ ہن اپنے بھی بیگانے بن گئے نے، اے عمر ٹل گئی ہے مالکا، ہن میں کتے جاواں اللہ، میں ساری رات کلپدا رہنا، اللہ ساری رات دربدا رہنا، کوئی میرے نزدیک نہیں آندا، ہن میرے سونے ویراں نوں آخرت دیاں منزلاں یاد آندیاں نے، باپا بن گئے بزرگ بن گئے، ہاتھ اندر سوٹی آ گئی ہے، کمر جھک گئی، بابے دی بابا منجی تے لیٹیا ہویا، آخرت دیاں منزلاں آ گئیاں نے، اللہ میں دنیا تے بڑے پاپ گوائے نے، اللہ میں قبر نوں یاد کر کے رو میرے سونے ویرا، کبھی قبر نوں یاد کر کے رو لیا کر، کبھی حشر دے میدان نوں یاد کر کے رو لیا کر، کبھی اس قبر دی کالی رات نوں یاد کر کے رو لیا کر، کبھی اس حشر دیاں سختیاں نوں یاد کر کے رو لیا کر، جدوں کوئی بھی کسے دا نہیں بنے گا، کبھی اس میدان محشر نوں یاد کر کے رو لیا کر، کبھی قبر نوں یاد کر کے رو لیا کر، اے رمضان المبارک دا مہینہ آ گیا، اپنے گناہاں دیاں معافیاں منگ، جوانیاں سدا نہیں رہنیاں، اور جوانیاں ایک دن مک جانیاں نے، تو بوڑھا ہو جائے گا، دیکھ بڑھیاں دا حال کی ہوندا ہے، ہن بابے نے کوئی مٹھیاں نہیں پڑدا، بابے دے قریب کوئی نہیں آندا، کیونکہ بابے کول کچھ ہے جو کوئی نہیں، جڑی 4 ٹکیاں دی تیری سی پتراں دے نال لگا، پتراں دے نامے لگا دتی، ہن وہی پتر تکے مار کے باہر کڈدا ہے، لیکن اللہ رب العالمین دے سامنے باپا روندا ہے، اللہ مینوں کوئی بھی نہیں پوچھدا، عرشاں تو آواز آندیاں نے باپا ہن سارے دروازے تیرے واسطے بند ہو گئے نے، ایک دروازہ تیرے واسطے کھلا ہے، آج چل اس دروازے تے باپا تہجد دا ٹائم ہویا، ہاتھ وچ سوٹی پڑی تے چل پیا مسجد وال، مسجد دا دروازہ لگیا ہویا، الیاس دی کنڈی کھڑکائی، مولوی دی کنڈی کھڑکائی، چابی دے آ جے، چابی نہیں تے دروازہ کھولیا، مسجد آیا، جویں دا ڈنگا چھپا وضو آندا سی کر کے مسجد آ گیا، اللہ اکبر کبیرہ، مسجد وچ آ کے سوٹی نو ایک کنارے لگا دیتا ہے، ایک گٹھ دے اندر رکھ دیتا تے باپا مسجد تے بیٹھا ہویا، اج کر کے آ کے بہ گیا، ہن آندا بھی کچھ نہیں تے جاندا بھی کچھ نہیں، پڑھیا بھی نہیں تے آندا بھی نہیں، ہن سامنے رب دے کہندے نے مالکا پتراں میں ددکار چھڑے، اللہ تیاں میں ددکار چھڑے، اللہ تیرے در تے آ گیا، ہن جوانی دیاں گلاں یاد آ رہیاں نے، اللہ فلانے دا حق بھی کھاتا، اللہ شراباں بھی پیتیاں، لوگاں نوں گالاں بھی کڈیاں، لوگاں نوں تانے بھی دتے نے، مالکا بڑا کچھ کردا رہا، اللہ لوگاں دے نال زیادتیاں کردا رہا، اللہ سود کھاندا رہا، اللہ میں بڑے بڑے پاپ کما کے آ گیا، ہن بابے نوں آپدا جوانی دا بیڑا یاد آیا وے، بابا جوانی دیاں گلاں یاد کر کے روندا ہے پیا، بابا رو رہے انج کر کے عرشاں تو آواز آندیاں نے، پاپا ہاں تیری ذات اللہ نے کالاں ملائی اس بابے دے نال، اللہ نے کال ملائی اس بابے دی، سن لئی فریاد، بابے دیاں اکھاں دے اندر روندیاں انج کمب دے ہاتھ آسمان ول اٹھے نے، روندا روندا دعا کردا پیا وے، انج کر کے اپنے سر تو پگڑی اتاری تے آنسو صاف کرن لگیا اے، عرشاں تو آواز آندیاں نے، بابا تو اپنے آنسو بعد وچ مٹائیں گا، میں رب نے تیری ساری زندگی دے گناہاں نوں مٹا چھڑیا اے، بابا تو آنسو بعد وچ صاف کریں گا، میں تیری زندگی دے گناہ پہلے معاف کر دیتے نے، قیمتی آنسو اپنی اک دے اندروں، نہیں آنسو آندا رون والا منہ بنا لا ظالم، دل ایڈا سخت ہو گیا ہے، رون والا منہ بنا لا،
اللہ پھر بھی تیرے اس رون والے منہ دی قدر کرے گا. ہائے میرا بندہ محمد دا امتی ہو کے رون والا منہ بنا لیا. ہائے اللہ مینوں معاف کر دے. اللہ ذل جلال فرمان گے آؤ میرے بندے دیر کیتی ہے درست کر لئیے آتے گیا ہے نا میں تینوں معاف کرن تے قادر ہاں. اللہ اکبر. سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم. دو چار حدیثاں سن لو. میرے پاک پیغمبر علیہ السلام نے جوان دے متعلق فرمایا. آمینہ دلال علیہ السلام فرمان دے نے وَرَجُلٌ ذَكَرَ اللہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ. کلیاں اللہ دی عبادت کریا کر, کلیاں بے کے اللہ دے سامنے سجدہ کریا کر. آمینہ دلال علیہ السلام فرمان دینے لوگو وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ. آمینہ دلال فرمان دینے کلیاں بے کے اللہ دے سامنے گڑگڑانے والا, کلیاں بے کے اللہ دے سامنے رونے والا, کلیاں بے کے اللہ نو اپنی دعاواں سوتے تے کلیاں موبائل ملدا ہے, تو کلا بے کے فلماں ویکھنا ہے, تو کلا بہ کے واٹس ایپ چلانا ہے, تو کلا بہ کے یوٹیوب چلانا ہے, تو کلا بہ کے گانے سننا ہے, تو کلا بہ کے لوگوں دی عزتاں تے ڈاکے ڈالنا ہے, تو کلا بہ کے اپنی عزت دا جنازہ نکالنا ہے, تو کلا بہ کے لوگوں دے متعلق خیالات دہرانا ہے. جتے منفی سوچ آ جاوے, جتے شبہات آ جاوے, جتے شہوات آ جاوے, اوتے اللہ نہیں بسیا کردا, اوتے اللہ نہیں ملیا کردا. میرے نبی نے فرمایا نہ کو جیڑا بندہ کلا جدوں تنہائی دے اندر ہوے اللہ دے سامنے آ جاوے, او کدی آیا کر مسیتے تے خالی ہوے, بیٹھ کے اللہ دے سامنے رو لیا کر, بیٹھ کے رب دے سامنے ہاتھ پھیلا لیا کر. مالکا ٹھگیاں بڑیاں ماریاں نے, خطاواں بڑیاں کیتیاں نے, میں گناہ بڑے کر لینے. اللہ اگر تو آپ نہیں کرے گا تے کون کرے گا؟ اللہ رب العالمین فرمان گیا میرے بندے آتے گیا ہیں, دیر کر لئیے درست کر لئیے, میں تیرے گناہ معاف کرن تے قادر ہاں. دوسری حدیث سن دے جانا, امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دے نے, حضرت پیارے ابی ہریرہ روایت دے راوی نے, لا یلج لا یلج النار رجل بقى من خشیت اللہ, من خشیت اللہ. خیرات اندر زندگی گزارنے والوں, جیڑا بندہ اللہ دے عذاب کو ڈر جاندے, جیڑا بندہ اللہ دے غضب کو ڈر جاندے, جیڑا بندہ اللہ دے غصے دے کو ڈر جاندے, میرے نبی علیہ السلام نے فرمایا اپنی آنکھ دے وچ اللہ دے خوف دی وجہ کر کے ایک آنسو لے کے آ جاندا ہے, رون والا منہ بنا لیندا ہے, اکھاں دے اندر اتھرو لے آندا ہے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے لوگو اللہ اس بندے نو جہنم تو آزاد کر دیندے نے. جوانا کی لینا ہے دنیا کی لینا ہے؟ میں تنو ہزاراں دے حساب دے نال ایسے جوان وکھا سکنا جنہ دیاں بڑیاں تمنا سی, جنہ دی بڑی خواہشات سن. میں کاروبار کراں گا, میں بڑا ہو کے اے بناں گا, میں ڈگریاں حاصل کر کے اے بناں گا, میں جناب اللہ بڑا بڑا میں پروفیسر بناں گا, میں انجینئر بناں گا. بڑیاں بڑیاں خیالات دیاں ڈگریاں بنان والے, کوٹھیاں بنان والے, عمارتاں بنان والے اس قبر دی خاک دے نیچے جا کے سو گئے نے جتے کوئی یاد ہی نہیں کرتا انسان. او جوانا کادا ماں نے تینوں جوانی تے, کادا تو ساتھی فقیر نہیں پھرنا زندگی دا, کوئی پتہ ہے مسجد چ باہر جانا بھی کہ نہیں جانا, توبہ دا موقع ملنا بھی کہ نہیں ملنا. اللہ دے کولو توبہ کر, اپنے گناہاں دی توبہ کر لے. اللہ رب العالمین فرمان گیا او میرے بندے تو توبہ کر لئیے
جی اللہ میں توبہ کرنے واسطے تیرے در دے آ گیا، اللہ میں گناہاں دے انبار لے کے تیرے در دے آیا، اللہ تو معاف کر۔ اللہ رب العالمین فرمان گے آ پھر میرے بندے اعلان سن لے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ باغ دے اللہ رب العالمین نے قرآن کریم اتاریا۔ اللہ فرماتے ہیں اِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ شَيْئًا۔ جوان بندہ جوانی وچ عبادت کرنے والا توبہ کر لے گناہاں تو، جی اللہ توبہ کر لے، پکی توبہ کرنے ہاتھ لا لے، اللہ میری توبہ ہے، اللہ میں نے معاف کر دے، توبہ کر لے، فرمایا ہاں اللہ توبہ کر لے، فرمایا سنو اعلان اولئک یدخلون الجنہ، جے تو توبہ کر لئیے تو میں تینوں جنت دا مہمان بنا سکے۔ اللہ میرے پچھلے گناہ فرمایا وَلَا يُظْلَمُونَ شَيْئًا، میرا بیلی بن گیا، بیلی بیلی نو معاف کر دیندہ، میں تے پھر 70 ماما نالوں ود کے پیار کرنا اپنے بندے۔ اللہ اکبر جی اجے بھی جوان اڑے ہے جناب اللہ، اپنی اس ہٹ درمی نو لے کے، اپنی خباست نو لے کے، اپنی شجاعت نو لے کے میں بڑا بڑا فنکار ہونا تے میں تینوں کئی فنکار قبر ستے پہ بکھا سکتا، بڑے بڑے اپنے آپ نو سمجھ دے سن، بڑے بڑے مال والے، بڑی بڑی دولت والے دنیا تو ٹر گئے، تو تے میں کس باغ دی مولیاں، انبیاء دنیا تو ٹر گئے، اصحاب دنیا تو ٹر گئے، علماء دنیا تو ٹر گئے، لیکن ویریا ساڑھے تے پلے ہے ہی کچھ نہیں۔ اللہ دے کولو دعا کرے اگر اللہ ساڑھی قبر والی منزل آسان فرما دے دے، اچھی آمین کہہ دیو۔ اللہ دے کولو دعا کر اللہ ساڑھی قبر والی منزل آسان فرما دے، اللہ قبر دیاں ہون نکیاں دے کولو میں ہوئے بندیا قبر نہ بلامی بیچے اس دے تو جانا آئیو دے بیچ کئی بلاواں جنہ وڈ وڈ کھانا، قبر دے اندر بچھو سپاں دا کارے تے ویرے آج رب دے کولو معافی منگ، آج تیرے کول موقع او بندیا تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندیا تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، اجنا نال ٹرن سے تو ہٹ تان کے قبروں لے چلے تینوں چاندی بان کے، جڑے تیرے آنکھیں لگ دے سن، تیرے کپڑے میں نے نہیں سی ہون دیندے، تینوں چکی پھردے سن ہتھاں تے، اجنا نال ٹرن سے تو ہٹ تان کے قبروں لے چلے تینوں چاندی بان کے، اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے، اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، لا کے ادار تیرا یار تیرے چلے نے، اور مٹی دیا بکا تیرے منہ دے مار چلے نے، مٹی دیا بکا تیرے منہ دے مار چلے نے، میری یہ اوقات تیری یہ اوقات اوقات نو پہچان لے، بندیا تو اپنی اوقات نو پہچان لے، اوقات نو پہچان لے، امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کائنات اندر زندگی گزارنے والوں او میرے سونے ویرا کدی کلیاں بہ کے سوچیا کر کدی کلیاں بہ کے اللہ دے سامنے رو لیا کر کدی کلیاں بہ کے اللہ دے کول اپنے گناہاں دی معافی منگ لیا کر میں بات اختصار نال کر دیا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک صحابی آیا آ کر کے عرضاں کیتیاں نے یا رسول اللہ اللہ دے رسول جی اللہ دے پیغمبر جی اللہ دے نبی جی جی میرے صحابی بولو کبا کی لینا ہے فرمایا سونیا من نجا سونیا نجات کس بات اندر ہے نجات کس چیز اندر ہے اللہ دے نبی جی نجات کی میں ملے گی میرے نبی علیہ السلام نے فرمایا امسک لسانک وہ میرے صحابی اپنی زبان تے کنٹرول کر لینے اپنی زبان تے قابو کر لینے اپنی زبان تے کنٹرول کر لینے اور زیادہ وقت اپنے گھر دے اندر گزارنا تیسری بات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں او میرے صحابی آخرت نو یاد کر کے زیادہ تو زیادہ رو لیا کر آخرت نو یاد کر کے زیادہ تو زیادہ رویا کر ویریا اے رمضان دا مہینہ آ گیا ہے تے گزر بھی چلے ہے کیوں نہ ہوئے اسی اس رمضان دے اندر اپنے رب نو راضی کر لئیے اپنے رب جو بھی منگنا ہے رب کو رو کے مانگ اللہ دی قسم اللہ عطا کرے گا امام حسن بصری سب کہو رحمت اللہ تعالی رحمت اللہ اینی کر کے دو چار لڑکے کٹھے ہوئے تے چلو یار مدرسے دے اندر چلیے پڑھن واسطے ہونتے الحمدللہ مدرسے دے اندر سہولیات ہی بڑیاں نے کمرے نے چارپائیاں نے بستر نے ہیں جی ہر طرح دا اچھے تو اچھا روم تیار ہے اچھے تو اچھا کھانا تیار ہے لیکن جدو پہلا دور سی نا مدرسے دی تعلیم بڑی مشکل سی جی اگر کسی دے کو لباس پہنن واسطے موجود ہے تے سر تے لین واسطے رومال کوئی نہیں اگر چادر موجود ہے تے پیراں دے اندر پان والی جتی کوئی نہیں اگر کسی دے کول سارا کچھ میسر ہے تے اللہ دی قسم دے کول کھان واسطے کھانا کوئی نہیں تے امام حسن بصری رحمت اللہ علیہ دو چار لڑکے کٹھے ہوئے چلو یار مدرسے چلیے مدرسے والے آنکھیں بھی داخل ضرور کرنے ہیں لیکن ساڈے کول تواڈے واسطے کھانا کوئی نہیں انہوں نے کہا جی سانو کھانا نہ دیا جے ایویں کرو کہ سانو تسی داخل کر لو کھانے دا انتظام اسی آپ ہی کر دو چار نے مشورہ کیتا بھی یار 5-6 جنے ہیں تے ایک جنا روز جائے کرے گا مانگ لیا کرے گا تے کھانے دا انتظام کرے گا واری لگا لئی تے جو دوسرے ساتھی سن سارے ہی وہ ٹر گئے بازاراں دے اندر گلیاں دے اندر منگ لیا تے کھا لیا امام حسن بصری سب کہو رحمت اللہ علیہ واری آ گئی ہائے میرے اللہ دا بندہ بن کے ویکھے اللہ دی قسم رب کیویں رنگ لیندا ہے امام حسن بصری دی واری آ گئی ہن تے ساڈیاں فصلاں تے عذاب آ رہے ہیں ساڈے تے مصیبتاں آ رہیاں آفتاں آ رہیاں نے آؤ میں طریقہ دسن لگیا تے اج ہی اپنائیے اج ہی رات کو رب دے کولوں توبہ کریے تے اپنے فصلاں دی سیفٹی منگیے حضرات آئیے امام حسن بصری رحمت اللہ علیہ ہن دل اندر خیال آیا اللہ میں تے خاندان والا قوم قبیلے والا منگنا کم چنگا نہیں بولو منگنا کم چنگا نہیں حالانکہ ذات واسطے نہیں مدرسے واسطے منگ رہے لیکن امام حسن بصری کہندا ہے لوگاں دے کولوں منگنا ہے میں جگ کولوں منگنا ہے کیوں نہ ہووے میں جگ دے رب کولوں منگ لینا میں جگ دے رب کولوں سوال کر لینا جگ دے رب کولوں سوال کیتا مسجد دے اندر آ گئے این کر کے اپنے ہاتھوں ٹالے نے مالکا حسن جائے تے کیدے بوئے تے جاوے حسن جاوے تے کیدے دروازے تے جاوے اللہ تعالی جو تو خیران پائیاں میں تینوں رب کیویں مناں گا اگر اللہ تو جلال نہ وکھایا تے مینوں پتا کیویں نے بھیجا تیری ذات بڑی اعلی رب نو رب دے صفات انعاماں دے واسطے پائے نے تے امام حسن روئی جاندا قیمتی آنسو بہائی جاندا امام حسن رو رو کے رب دے ترلے پہ پاندا مالکا تو غفار بھی ہے اللہ تو قہار بھی ہے اللہ تو ستار بھی ہے اللہ تو قہار بھی ہے
اللہ تیریاں ذاتاں بڑیاں اللہ نے، اللہ تیریاں صفتاں بڑیاں نے، کیڑیاں کیڑیاں صفتاں بیان کراں، رو رو کے رب دے کولوں منگدا پیا ہے، نالے جملے بولی جاندا اللہ میں خالی نہیں جانا، اللہ میں خالی نہیں جانا۔ تے میرے سونے ویراں بندہ اپنی اکھ دے اندروں مکھی دے پردے برابر بھی اللہ دی رضا دی خاطر اللہ نو راضی کرنے واسطے آنسو بہا دے، اللہ دی قسم اللہ تے دا مل پا دے کر دے، اللہ تے نو رنگ لا دے کر دے۔ بندہ دنیا تے روندا پھردا او دے کول رویا او دے کول رویا، لیکن مل کوئی نہیں پیا، ہمارا دے حساب دے نال آنسو بہا چھڈے نے، قیمت کوئی نہیں میری، مل کوئی نہیں پیا۔ اللہ دے در تے بندہ آ جاوے، اللہ دے سامنے مکھی دے پردے برابر بھی اپنی اکھ دے اندر آنسو لے آوے، اللہ دی قسم اللہ دا مل پایا کردا جے، اللہ نو رنگ لایا کردا جے۔ امام حسن بصری روئی جاندا ہے، سسکیاں بج گئیاں، دل دے اندروں رون دیاں آوازاں آ رہیاں نے، مالکا کیڑے بوئے تے جاواں، کیڑا دروازہ کھٹکاواں، اللہ کنوں جا کے آوازاں ماراں، اللہ کنوں جا کے بلاواں۔ اللہ فرماندے ہون گے اوے حسن کتے جان دی لوڑ نہیں ہے، اللہ کتے جان دی لوڑ کوئی نہیں، حسن کتے نہیں ہو جانا، میں رب دی ذات موجود ہوں، جب تک میری ذات موجود ہے حسن تو کتے بھی نہیں جائے گا۔ ادھر جناب اللہ بادشاہ نو خواب آیا، ادھر جناب اللہ خواب دے اندر نیند دے اندر بڑی زوردار چپ وجدی ہے، ایدی بکھی دے اندر تے اٹھ کے بیٹھ جاندا ہے، انہیں خواب اندر دیکھیا کی ہے کہ مسجد دے اندر حسن نامی بندہ روئی جا رہے ہے، اللہ دے کولوں منگی جا رہے آویں۔ اللہ نے خواب دے اندر دکھایا مسجد دا نقشہ، مسجد دا ایڈریس لکھا دیتا، اللہ رب العالمین نے جناب اللہ چبک وجی این بکھی دے اندر تے اٹھ کے کھڑا ہو گیا، موت یاد آ گئی، فوراً وزیر نو بلایا، او میرے وزیراں جا اشرفیاں دی تھیلی لے جا فلانے علاقے دے اندر فلاں مسجد دے اندر میرے ایک حسن نامی بندہ رو رہے آوے، دعاواں کردا پیا ہے، رب دے کولوں مال پیا منگدا ہے، روئی جاندا ہے، جا کے او دے کول اونوں اشرفیاں دا تھیلا دے کے آ جا۔ جناب اللہ وزیر چلدا چلدا پہنچیا، سونا جناب اللہ مسجد دے دروازے دے نال بنے آوے، مسجد دے اندر داخل ہو گیا، آواز لگاوندا لوگو تواڈے اندر امام حسن کون ہے، تواڈے وچ حسن کون ہے، حسن بصری کون ہے؟ حسن بصری بچپن دی عمر ہے، مسجد دے کونے چ کھڑا ہو کے آنسو صاف کردا کردا بولیا میں حسن، اے پہلا ہاتھاں دے اندر پکڑایا، کتھوں لے کے آئے؟ وزیر بول کے کہندا جنوں سدیا سی اونے کلا دتا ہے، جنوں بلایا سی جنوں سد ماری سی انہیں تیرے واسطے انتظام کر دیتے نے، بندہ منگے تے صحیح یار، لوگ آندے اگے ہاتھ بلائی پھردا، میں مارا مینوں دیو جی، تیرے تھپڑ وجنے چاہیے، تینوں سوٹے پھرنے چاہیے نے، رب دا در تیرے واسطے کھلا ہے، رب دے در تو آ کے مانگ، رب دے اگے سوال کر آ کے، اللہ انتظام کر دیندا ہے، اللہ لوگوں کو فرشتے بنا کے بھیج دیندا ہے۔ تہجد دا ٹائم ہوے منگا رب کولو، اللہ کی کنک کوئی نہیں کوئی انتظام کر، رو کے مانگ، سچے دلوں مانگ، ویکھ جے اللہ انتظام نہ کرے تے انتظام نہ کر دے تے پھر آ کے بندہ منگے تے صحیح آ رب کو، بندہ سوال تے کرے، باتاں بڑیاں نے بات لمبی ہو جائے گی۔ حضرات اللہ دے کولوں منگو، اپنے گناہاں دی معافی بھی منگو، اپنے گناہاں دا اعتراف بھی کرو، اپنے گناہاں دی معافی بھی منگو، اور جو کچھ چاہیے اللہ دے کولوں سوال کرو، اللہ دے کولوں منگو، اللہ دین تے قادر ہے۔ لاؤ آخری گل کریے، اے جملے تسی میرے نال مل کے پڑھنے نے، انہاں جملیاں دے اندر اللہ دے کولوں دعا بھی کرنی ہے، اے دعائیا جملے نے، انشاءاللہ جدوں اسی پورا مجمع پوری مسجد گونج چاہیے، میں جملے پڑھاں گا، پہلا جملہ میں پڑھاں گا، تو انہوں پتہ چل جائے گا کس طرح بننا ہے، سنو اللہ دے کرو دعا کرنی ہے تے نال نال آمین بھی کہنا ہے۔ اللہ اکبر، اللہ منگتے دعاواں ربا معاف کر دے، معاف کر دے، سن معاف کر دے، اچھی کہو، گاج کے کہو آمین۔ منگتے دعاواں ربا معاف کر دے، معاف
معاف کر دے ربا معاف کر دے معاف کر دے سانو معاف کر دے معاف کر دے بس معاف کر دے معاف کر دے سب معاف کر دے آنسو بہا کے دامن پھیلا کے کر دے دعا ربا تیرے در تے آ کے کر دے دعا ربا تیرے در تے آ کے ترلے میں پاواں ربا ترلے میں پاواں ربا معاف کر دے سانو نہیں بول دے معاف کر دے سانو اللہ جڑا جڑا بولے اللہ تو گواہ بن جا مسجد دیاں دیواراں گواہ نے مسجد دے دروازے گواہ نے مسجد دا منبر و محراب گواہ بن جائے گا اونچی بول کے کہنا ہے معاف کر دے سانو نہیں بولے معاف کر دے سانو بچیاں دے تے گناہ ہی کوئی نہیں بڑے کیوں نہیں بول دے معاف کر دے سانو باہر والے بھی بولو اللہ دا واسطہ جے بولو معاف کر دے سانو معاف کر دے بس معاف کر دے سب معاف کر دے کریے دعا ربا معاف کر دے سانو بولو بولو معاف کر دے سانو معاف کر دے سب معاف کر دے اللہ دی قسم میں روزے نال دعا کر رہے ہاں قبولیت دیاں کڑیاں شروع ہو گئیاں نے میرے نال مل کے لفظ بولے آجے ہو سکتا ہے خدا دی قسم اللہ معاف کر دے وے تیری تے میری دنیا آخرت بن جاوے لے جملہ سنو ایمان پیدا کرو محبت نلام آمین بھی کہنا اور آخری جملہ میرے نال بھی پڑھنا اللہ ختمات توبہ کرتا مولا سب تینوں پتہ ہے ربا کوئی نہیں اولا سب تینوں پتہ ہے ربا کوئی نہیں اولا سب تینوں پتہ ہے ربا کوئی نہیں اولا بخش دے خطا ربا معاف کر دے سانو معاف کر دے ربا معاف کر دے بس معاف کر دے سانو معاف کر دے ربا معاف کر دے منگیا کر رب بولو آخری جملہ سنو تے گل مکائیے اللہ اکبر اللہ تیرا مجرم تیرا سوالی اللہ کسے دے در تے نہیں جانا اللہ کسے تو در تے جا کے کچھ بھی نہیں منگنا اللہ تینوں تیری عزت دا واسطے سانو معاف کر دے اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو معاف کر دے اللہ رمضان دی وسعت تے نال معاف کر دے اللہ قبولیت دیاں کڑیاں قبول فرما لے اللہ لوگاں دا مجرم نہ بنانا اللہ تیرے مجرماں تیرے سوالیاں مالکا معاف کرنے والی ذات تیرا مجرم تیرا سوالی آیا میں درد سن موڑی نہ خالی آئے اسی درد سانو موڑی نہ خالی آئے اسی درد سانو موڑی نہ خالی کریے اسی التجام ربا معاف کر دے سانو معاف کر دے سانو معاف کر دے سانو اللہ جڑا سنگ دا تیریاں مرضیاں معاف کری نہ کری لیکن جڑا اے جملہ میرے نال گج کے تے اونچی پڑے اللہ تینوں تیری عزت دا واسطہ دے پچھلے گناہ معاف کر دینی معاف کر دے سانو معاف کر دے مکے تے مدینے دیا کریے زیارتاں حتیم وچ بہ کے مولا کریے عبادتاں ساڈے بھائی عبدالرزاق صاحب جا رہے ہیں اللہ دی قسمیں اس کر دیاں کیا باتاں اس کر دیاں کیا رونقاں جنہاں نے ویکھے ہے پوچھو انہاں دے کولوں ساڈے بھائی عبدالرزاق صاحب جا رہے ہیں اللہ انہاں نوں خیریت نال لے جائے
ساڈے واسطے دعاواں کرن گے اللہ انہاں نوں خریت نہ لے جائے مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم وچ بیٹھ کے اللہ کریے عبادتاں تیرے کوے وچ پاوے سی نہیں سجدے اللہ گناہاں دے انبار اتنے بڑے نے اللہ خطایں اتنیاں کر لیاں اللہ گناہ اتنے کر لے جے ویکھے ساڈے عملاں والے تے کچھ نہیں ساڈے پلے اپنی رحمت والے پھر مولا پلے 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 کر دے دعا ربا معاف کر دے سانو معاف کر دے اور مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم وچ بیٹھ کے ربا کریے عبادتاں تیرے پوئے وچ بیٹھے اللہ پاویں اسی نہیں سجدے اللہ کر دے رہے لیکن گناہاں دے انبار اللہ تیریاں نافرمانیاں انیاں کر لیاں اللہ تیرے پہاڑاں ول ویکھ کے شرم آندیاں نے مالکا گناہ کر لینے اللہ تو معاف کر دے تیرے پوئے وچ پاویں اسی نہیں سجدے پر سانو معاف کر دے رب معاف کر دے سب معاف کر دے سانو معاف کر دے بس معاف کر دے اللہ کا قرآن اللہ رب العالمین فرما رہے ہیں لوگوں میرے دروازے پہ آ کے مانگ لاؤ میرے کو آ کے سوال کر لو میں معاف قدر دے قادر ہوں اللہ رب العالمین معاف کرن گے میرے سونے اللہ دے کو اللہ نو عزت دے واسطے دے کے منگیا کر اللہ دے کو سوال کریا کر اللہ دا قرآن کہندا جڑا میرے کو منگدا ہے اللہ خالی نہیں موڑدا کسے دے در پہ جا کے رونا ساڈا اللہ حوصلے والا ہے حوصلہ دین والا ہے ساڈا اللہ سانو حوصلے دے گا اور ساری حفاظت کرے گا انشاءاللہ اللہ سارا سانو معاف بھی کرے گا دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین